مرشد میرا نال شبادانا جار لیا سنگی فقیران تقدیر اللہ دی نے کھچیاں ڈورا غیرہ کی للہم آمنو کما امن الناس راجا آجلہم لا یستاخرون ساعة ولا يستقدمون کوئی تقدیر اللہ دی نے کھچیاں ڈورا ہن مل سی نالے نصیباں کوئی عثمان دا چہرہ ویکھیاں حج دا ثواب عمرے سا دواب او ساریاں گلاں ٹر گئیاں پیچھے دعا کرن والا کوئی نہیں خاندان واسطے بزرگی دے عالم وچ عثمان چک کے پتراں لئی ایو دعا کیتی ہے یا اللہ میرے پتراں دی خیر کری میرے پتراں دی عظمت بحال رکھی میرے پتراں دا مقام بلند رکھی میرے پتراں نو کسے دی لوڑ تے تھوڑ نہ دیوی وہ تقدیر اللہ دی نے کھچیاں ڈورا ہن مل سی نالی نصیباں مرشد ماں نالوں وڈا مرشد کوئی نہیں ماں نالوں وڈا پیر کوئی نہیں ماں نالوں وڈا مقام کوئی نہیں ماں دا او مقام ہے سلطان العارفین دا ذکر کر دینے لولو دے موڈی لاکھ لاکھ چشمہ ایک کھولا ایک کجا مرشد دا دیدار ریمے باہو مرشد دا دیدار ریے باہو سانو لاکھ کرو